تک کیڑا مائی دا لال جڑا رب تے انگل چکے میں کیا جدوں بھی نبوت کے معاملے وچ گل ہوئی ہے جواب میرے آقا نے نہیں دیتا بلکہ ارشد رب نے دیتا گل سمجھ جائی میں کہاں اے گل کہ میں بہت بڑا عالم ہوں پوچھو جیڑی گل میرے کو تساں پوچھنے میں جواب دیاں گا گل بندی نہیں گل پھبدی نہیں جے اے گل تسی کہو تے بن بھی جاندی تے پھب بھی جاندی گل سمجھ جائے آئی سمجھ کہ نہیں آئی میں کہاں میں بہت بڑا سخی ہوں میں بہت بڑا عالم دین ہوں میں بڑا متقی ہوں میں بڑا پرہیزگار ہوں میں بڑا تہجد گزار ہوں شب بیدار ہوں تے نمازی جان دے نے بھی سویرے قاری صاحب نو سوتیاں اٹھا کے سی سمجھ آئی گل توجہ ہے نا گل سبحان اللہ ماشاءاللہ مینوں نہیں تسی پہ دسدے تسی ہسی جو تاں وی مینوں نہیں پہ دسدے تے غصے چ بیٹھے ہو تاں وی مینوں نہیں پہ دسدے مینوں صرف لائٹ پہ پیندی ہے اکھاں مینوں نہیں پہ تواڈے منہ چوں نظر اوندے پہ میں اندازہ ہی جے توجہ کرو تسی میرے آقا علیہ الصلوۃ والسلام کہ میں اگے نہیں جے بیان کیتا میں محبت نال تہاڈی محبت لے کے بیان کرن لگا ذرا توجہ سبحان اللہ کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام کہندے ہو میرے غلامو میلاد مناؤ میرا تے میں کہنا گل پھبدی نہیں سی او میرے آقا کہہ دیندے کہہ بھی دیندے تے فرق کوئی نہیں سی کیونکہ اللہ نے کون دی چابی عطا کی تھی سبحان اللہ لیکن لجپالا نے نہیں کیا کیوں نہیں کیا کہ اتنے جو بیٹھا ہے ابھی اسی تے بیٹھے ہیں جنی دیر ہوئی ادھا گھنٹہ 15 منٹ 10 منٹ جنی دیر بھی ہوئی حضور دی گل شروع ہوئی ہے اسی میرے آقا دی تعریف ہی کر رہے ہیں اس چیز دا نام میلاد ہے حضور دا بچپن بیان کرنا اس چیز دا نام میلاد ہے حضور دی پیدائش بیان کرنا اس چیز دا نام میلاد ہے حضور دے چہرے دا ذکر کرنا اس چیز دا نام میلاد ہے حضور دی زلف دا ذکر کرنا اس چیز دا نام میلاد ہے حضور دے چلن دا ذکر کرنا اس چیز دا نام میلاد ہے حضور دے بیٹھن دا ذکر کرنا اس چیز دا نام میلاد ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے عرشاں تے جان دا ذکر کرنا اس چیز دا نام میلاد ہے فرشاں تے اون دا ذکر کرنا اس چیز دا نام میلاد ہے میرے آقا دی سیرت دا ذکر کرنا اس چیز دا نام میلاد ہے حضور دی صورت دا ذکر کرنا اس چیز دا نام میلاد ہے آقا دے چلن دا ذکر کرنا اس چیز دا نام میلاد ہے میں کہ جی ایک کام رب آپ کیتا ہوئے تے پھر سبحان اللہ سپارہ نہیں دو سپارے نہیں تین نہیں چار نہیں سپارے حضرت جی کنے نے کہتی میں کہ الحمدللہ کے والناس تک جیڑا سپارہ کھولے گا میرے نبی دا میلاد نظر آوے ایک دلیل دیاں وچوں تاکہ عقیدہ اور مضبوط ہو جائے سبحان اللہ ماشاءاللہ عقیدہ اور مضبوط ہو جائے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا جتھے قدم لگے رب قسم کھاندا سبحان اللہ 3واں سپارہ سورہ بلد اللہ تبارک و تعالی 3واں سپارہ سورہ بلد اللہ تبارک و تعالی نے محبوب دے قدم دی قسم کھا دی ہن میں تے جڑا اشارہ دینا پوائنٹ دینا تانوں انشاءاللہ تعالی میں یہ نہیں کہندا تسی اگے نہیں سنیا ہوئے گا ہر بندے دا بولن دا انداز اپنا تسی اگے بھی سنیا ہوئے گا لیکن انشاءاللہ تعالی محبت وچ اضافہ ہو جائے گا خالق کائنات نے فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد فرمایا وہ دوہا دے چہرے والیا اے سونیاں ملان دیا سونیاں زلفاں والیا ما ذاق البصر دے کاجل والیا وما ينطق عن الهوى دی زبان والیا سونیاں نام رک دی جان والیا تاہا دے تاج والیا آمین سونے سونے کنڈلا والیا دام رک دی جان والیا تیرا رب بھی اعلان کرتا یا اللہ کی فرمایا لا اقسم بهذا البلد اے سونیا اے مدینے دیا لاڑیا اے مکے دیا شہنشاہ جتے تیرا قدم لگدا ہے اللہ نو اس تھاں دی قسم توجہ جتے تیرا قدم لگ جاوے مینوں اس تھاں دی قسم اگر قرآن دی آیت نہ ہوے تاں بھی ذمہ دار اگر ترجمہ نہ ہوے تاں بھی ذمہ دار فرمایا سونیا جتے تیرا قدم لگے گا مینوں اس تھاں دی قسم میں کیا مولوی جی دسو نا جدو میرے آقا تشریف لے کے آئے نے سب تو پہلا قدم میرے آقا نے اپنی اماں آمینہ دے بیڑے وچ لایا او جدا قدم لگے نعرہ
تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد جدا قدم لگ جائے توجہ ہے نا فرمایا جتھے سونے تیرا قدم لگتا ہے مینوں اس جگہ دی قسم ہے سب تو پہلا قدم حضور نے کتھے لایا جدو دنیا تے تشریف لے کے آیا جے میں